پہ سیگمنٹ کریں گے جس کا نام ہے امت کے رنگ ذہنی آزمائش کے سنگ۔ سبحان اللہ۔ اج اساں انشاءاللہ ذہنی آزمائش دے ہی پروگرام وچ سرائکی زبان وچ اللہ پاک دے نیک بندے بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ تعالی علیہ دی سیرت دے بارے سنسوں۔ دنیا وچ اسلام دا وڈا ذریعہ اور لوگ ہیں جنہاں کو صوفیاء کرام تے اولیاء اعظام دے طبقے وچ شمار کیتا ویندے۔ انہیں عظیم ہستیاں وچ آپ شیخ الشیوخ غوث زمانہ شیخ الاسلام بہاؤدین زکریا ملتانی سہروردی رحمت اللہ تعالی علیہ بھی ہستی ہن۔ صحابی رسول حضرت سیدنا حبار بن اسود ہاشمی قرشی رضی اللہ تعالی دی اولاد ہن۔ تساں رحمت اللہ تعالی علیہ جمعے دے ڈیئیں کوٹ کروڑ ضلع مظفر گڑھ پنجاب پاکستان وچ 27 رمضان شریف 566 مطابق 3 جون 1171 کو پیدا تھیے۔ علوم ظاہری تے باطنی دے حصول کیتے، انہاں خراساں بخارا تے حجاز مقدسہ دا سفر کیتا۔ جڑے ویلے بغداد پہنچے اتھاں شیخ المشائخ حضرت سیدنا شیخ شہاب الدین عمر سہروردی رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ وچ حاضر تھے تے بیعت دا شرف حاصل کیتا۔ مرشد کامل دی صحبت نال انہاں نعمت فیض پائی تے صرف 17 ڈیے بعد آپ کو خلافت عطا تھی گئی۔ ظاہری تے باطنی علوم نال سجن دے بعد جڑے ویلے آپ رحمت اللہ تعالی ملتان شریف گھن آئے، اتھاں نیکی دی دعوت دا کم شروع کیتا۔ معاشرے دی اصلاح واسطے انہاں ایک منظم ادارہ قائم کیتا جی کو آج کل دی زبان وچ جامعہ آہدے ہیں۔ اتھا تدریس واسطے مناسب تنخواہ تے رہائش دی سہولت دے کے مختلف زبانہ جانن والے علماء تے فضلاء مقرر کیتے گئے۔ اے رہائشی ادارہ ہے دور دراز وچوں طلبہ آندے ہن، رکدے ہن، اپنے علمی پیاس بجاندے ہن۔ انہاں واسطے روٹی دا انتظام بھی آپ رحمت اللہ تعالی دی طرفوں ہوندا ہی ہے۔ طلبہ علوم نبویہ کو ہوں ویلے مروجہ مختلف علوم تے فنون سکھائے ویندے ہن۔ ہی ادارے وچ تعلیم دے نال نال تربیت دی وڈی تربیت بھی دتی ویندی وہی۔ طلبہ کو علم تے عمل دا پیکر بڑا دیندا ہے تانجو وطن واپس ون کے اسلام دی ترویج تے اشاعت دا فریضہ احسن طریقے نال انجام دے سکن۔ حضرت بہاؤدین زکریا رحمت اللہ تعالی علیہ 7 سفر شریف 661 مطابق 21 دسمبر 1262 کو حسب معمول اپنے وظائف وچ مشغول ہن کہ انہاں دے صاحبزادے شیخ صدر الدین عارف رحمت اللہ تعالی علیہ نے ایک نورانی شخص ڈٹھا۔ وہ بندے نے ایک رکا انہاں دے والد ماجد کو ڈیون واسطے آکھیا۔ صاحبزادے حجرے وچ داخل تھے تے رکا پیش کر کے باہروں آ گئے۔ تھوڑی دیر بعد اندروں آواز آئی وصل الحبیب الی الحبیب، یعنی دوست کو مل گئے۔ صاحبزادے جلدی وچ اندر آ گئے تے ڈٹھا کے والد محترم وصال فرما چکے ہن۔ اللہ پاک بہاؤدین زکریا ملتانی رحمت اللہ تعالی دے دربار پر انوار تے کروڑا رحمتاں دا نزول فرماوے تے انہاں دے صدقے ساڈی بخشش فرماوے۔ سبحان اللہ، کیا عظیم ہستیاں ہیں، اللہ ان کا فیضان عطا فرمائے۔